چاہنے میں صرف تیرا صداواں بیلی دماغ ٹھیک گئی مگروں بن کے میں ٹرتا وطا پچھاواں بیلی دماغ ٹھیک گئی اور تو پیارا ڈھیرے حیا بھی بہویں پر اے نہ سمجھے غلام تیڈا چاہن سارا میں سٹ کے تینوں بناواں بیلی دماغ ٹھیک گئی بہت شکریہ اے آج کل صابری صاحب اے آج کل دیتا ہے حمزہ نیازی صاحب حالات دبئی بیلی ہاتھ ٹپ ونجن تا بیلی انو دائرہ کار سکھاونا پوندا ہے تول ونجن جے پگڑیاں پاڑن تے موڑ پیر دباونا پوندا ہے اور ملک صاحب بیل فروج ہٹکے آباز نہ وین موڑ پیر دباونا پوندا ہے کہاں جتن جو ٹھاوین گڑیاں نو شیشہ تیر تکاونا پوندا ہے بالکل ٹائم دی قلت دو شعر آخری اس کو بعد اجازت اے آج کل دے تیر شرانے تے سنگتاں دلاسے تے دھیراں تو ویلے ہی ٹھیکاں ناوین کمانے چ نہ جانے سیانے چ جے ڈنگے تیراں تو ویلے ہی ٹھیکاں ملک صاحب پنچھی اڈارو تے وکدے پارو اڈن دی شین تے وکن دا مالے میں ہتھی اڈائیں تے ویچے وٹائیں نے جے بے ضمیراں تو ویلے ہی ٹھیکاں بالکل آخری شعر بھائی مشتاق صاحب دا بھرپور حکم ہے مرحوم ملک الیاس بجرال انہاں دی تعزیت وچ بھائی جی بسم اللہ ملک الیاس بجرال صاحب مرحوم دی تعزیت دے حوالے نال ایک شعر کہ الیاس تے ٹر گیا ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی الیاس تے ٹر گیا ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی اشفاق تے مالک داد دوہاں دا اکا جگر کلیجہ کھا گئی ملک صاحب الیاس تے ٹر گیا ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی اشفاق تے مالک داد دوہاں دا اکا جگر کلیجہ کھا گئی چس پھٹ گئی میلے مجمع دی دے موت بے موسمہ پھا گئی لگا یکدم پھیر مقدرہ نو رد وقت یار وہا گئی بہت شکریہ والسلام بھائی مشتاق دا حکم دوڑا دوبارہ کہ الیاس دے ٹر گیا ہر پاسے اکا چک بے رونقی چھا گئی اشفاق تے مالک داد دوہاں دا اکا جگر کلیجہ کھا گئی چس پھٹ گئی میلے مجمع دی دے موت بے موسمہ پھا گئی لگا یکدم پھیر مقدرہ نو رد وقت یار وہا گئی بھائی جان کہ تینوں بھائی عزیز بجرال تینوں ڈٹھیاں سکھ دا سان دے تیری دید دا جام ہی ہو رہے دمی نت ملاقات دی چاس اپنی رلے گزری شام ہی ہو رہے تیرا رسون منیمون ہاسے کھیڑاں اے شغل تمام ہی ہو رہے اور سنگی تیر کروڑ جہان تے صحیح تیرا سجن مقام ہی ہو رہے واہ جی واہ بہت اچھی